السلام علیکم ورحمت اللہ. الحمدللہ وکفا والسلام والسلام علی سید الانبیاء. اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علی. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. بکو بکی مٹی پاون تیر کرن اوچے رام. بکو بکی او مٹی پاون تیر کرن اوچے رام. پڑ درود کرانو آون پرت نہ پاون پھیرا. بیلی بیلی ہر کوئی آنکھے ہوئے میں بھی آنکھاں بیلی. او سویلے دا کوئی نہیں ہو بیلی جدوں جاسی جان اکیلی. دشمن مرے تا خوشی نہ کریے دشمن مرے تا خوشی نہ کریے. سجن وی مر جانا دشمن مرے تا خوشی نہ کریے. اوے سجنا وی مر جانا دیگر تے دن گیا محمد اڑکنوں ڈب جانا. دنیا اتے جو کم نہ آوے اوکھے سوکھے ویلے. دنیا اتے جو کم نہ آوے اوکھے سوکھے ویلے. اس بے فیض دی یاری نالوں بہتر یار اکیلے. ایک گناہ میرا ماں پیو ویکھے او دیوے دیس نکالا. لاکھ گناہ ساڈا رب پیا ویکھے او پردے پاون والا. چنگی مندی سجنا کولوں کئی واری ہو جاندی. یار یاراں دا گلا نہیں کر دے اصل پریت جنان دی. میں انان تے تلکن رستا دیوے کون سنبھالا.
ہر کوئی تکے دیون والا شاہ تو ہاتھ پکڑن والا ہر کوئی تکے دیون والا شاہ تو ہاتھ پکڑن والا میں تو بیلی تے سب جگ بیلی تو بیلی تے سب جگ بیلی ان بیلی وی بیلی او یار باج محمد بخشا او سنجی پئی حویلی میں محمد ٹھگ جے لوکو میں محمد چور جے جندہ لوکی کلمہ پڑھ دے او محمد ہور جے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ پیار نال کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرے تو قبل میرے فاضل بھائی محقق اسلام میری جند جان محترم جناب قاری صبغۃ اللہ احسن صاحب حافظہ اللہ تعالی بڑے ہی پیارے انداز اندر اللہ اندر رسول دیاں گلاں سنا رہے سن اور میرے تو بعد میرا بڑا پیارا ویر بہترین خطیب میٹھی آواز میرے محترم بھائی قاری اسقط ربانی صاحب او تشریف لائن انشاءاللہ میرے تو بعد تین گھنٹے انشاءاللہ خطاب فرمان اور اینا دے نال میرے فاضل بھائی فوجی صاحب بھی آئے نے علماء نال بڑا پیار کرتے نے آج دا پروگرام محترم جناب قاری سلیم ساجد ربانی صاحب اور اونا دے ساتھیاں نے بنایا اللہ محنتاں قبول فرمائے اور میرا بڑا پیارا بھائی بھائی ذوالفقار صاحب اونا دا بھائی کل فوت ہویا ہے کل یا پرسوں دعا فرماو اللہ قبر نور نال منور فرمائے اور جننے بھی گیلن ہٹھاڑ تے مرد عورتاں جوان بچے جننے بھی فوت ہوئے نے اللہ گیلن دے سارے قبرستان نور نال منور فرمائے اور جننے تھے تسیں دوست بیٹھے ہو تو اڈے وچوں کسے دی امی یا ابو یا کسے دی ہمشیرہ پرا دوست یار بیلی جننے بھی فوت ہوئے نے اللہ قبرہ نور نال منور فرمائے اور تسیں سارے نیک ماشاءاللہ بیٹھے ہو بزرگ بیٹھے ہو اے بزرگاں نال تے بارانے اینا چٹیاں داڑیاں نال تے کاری صاحب بارانے اینا بزرگاں نو ویکھ کے تے آسمان والا حیا کردا ہے مینوں تے ایویں لگدا ہے زمین وی اینا چٹیاں والاں دی پروں کھڑی ہے اور نبی علیہ السلام نے فرمایا تنا بندیاں دا حیا اللہ زمین تے کردا ہے اللہ تنا بندیاں والے ویکھ کے زمین تے اللہ انہاں دا حیا کردا ہے جنہاں وچوں سب تو پہلا جن دے داڑھی دے وال چٹے ہو جان اے بابے کوئی معمولی نہیں اے بابے بڑے قیمتی نے اے چٹے والاں والے بڑے قیمتی لوگ نے اللہ کریم جنہیں بزرگ آئے نے جوان آئے نے اللہ سب نہ دانا قبول فرمائے اور ایک اور بھی بات ہے آج کسے دے کرنا چاہے اعلان پہندے نا قاری اسقط صاحب قاری بلال صاحب اور میرے بڑا پیارا بھائی حافظ زی شان حافظ عبدالرشید صاحب اور میرا چھوٹا ویر میرا شگرد حافظ محمود بڑے پیار نال آئے اللہ جننے بھی آئے نے میرا ویر حافظ احسان لائی ظہیر دعا کرو اللہ سانو جلدی جلدی سارے انو مکہ مدینہ اللہ پھر وغا دے انشاءاللہ بڑی جلدی میں اپنے ویر حافظ احسان دے نال انشاءاللہ پھر مکہ دیاں زیارتہ کرنے واسطے جہاں گے جی اللہ انو منظور ہویا تے آج نا حافظ احسان لائی ظہیر آج کنا جی آواز بوے نا یا میں نو ٹیلی فون آوے کہ تیرا یار فلانا تیرا فلانا یار کاری اسکر
دی کہہ لو کہ سارے مرد جانا ہی تیرا فلانا بیلی فوت ہویا ہے یک دم ساڑے دل دی کی کفیت ہوندی یک دم دل نوں کی محسوس ہوندا ہے او گلن ہٹھار دے رہن والے ہو کدوں ابو بکر دے کنا چ آواز پئی ہوئے گی تیرا یار فوت ہویا ہے تے کی کفیت ہوئے گی کہ دوں ابو بکر صدیق دے کنش آواز گئی ہوئے گی کہ ابو بکر آئی تیرا یار دنیا فانی تو چلا گیا ہے ہن آپ بھی اندازہ لاؤ ابو بکر دے دل دی کی کفیت ہوئے گی عمر فاروق دے دل دی کی کفیت ہوئے گی عثمان و علی میرے نبی دے صحابہ دے دل دی کی کفیت ہوئے گی دعا کرو اللہ جننے مسلمان بھی فوت ہوئے نے اللہ قبرہ نور نال منور فرمائے او نبی علیہ السلام نال انہوں نے پیار بڑا سی آمنہ دے لال نال محبت بڑی سی پیار ہوئے نا یار ہون تے اونج دے ہون جویں دے یار میرے پاک محمد دے یار سی گل تے پیار دی نا او مصر دے بازار چ ایک بڑھی اما بھی وان لے کے کھڑی مصر دے بازار کسے نے اما کو گل کرن والی کر ایتھے تے لکھاں لے کے ہاتھ چ پھڑ کے روپیے لوگ کھڑے نے تو آ وان لے کے کھڑی تیرے والے کنے ویکھن ہے اما رو کے آندی مینوں پہلا ہی پتا ہے میرے والے ویکھنا کنے میں تے یار دی یاری نبھان واسطے آئی کھڑی ہاں میں تے اپنا نا لکھواون آئی ہاں میرا نا بھی اون نا چ لکھیا او کسے نے آکھیا کوڑ گر لیا کیوں پھوکا مار رہے ہیں او لیٹا تے اگے اتاں بڑیاں نے او نے کہا چھڈو جی میں وی لانتا جی حصہ لے رہے ہیں کسے نے ویکھیا نا چڑی چونچ پانی لے آ رہی او نے کہا چڑیے ایویں کیوں پر اب دے سڑا دیں گی او نے کہا پتا میں نو وی اگ بجنی کونی میں اپنے یار دی یاری نبا رہی ہاں دعا کرو اللہ کریم جننے مسلمان بھی فوت ہوئے اللہ قبرہ نور نال منور فرمائے اللہ جاندہ ہے دعا کریا کرو کیونکہ کل نو اسی بھی اس سٹیج تے پہنچنا ہے اسی بھی کل نو دعا دا منتظر ہونا ہے اور اللہ والیاں تے ازمائش آ جاندی بولو اللہ والیاں تے ازمائش آندی اللہ اپنے بندیاں نو ازما کے ویکھ ایتھے کو جائے نا کسے دا بیلی بن دوست بن وہ سب تو پہلے ازماندا ہے اللہ بھی اپنے بندیاں نو آزمان دا ہے پلا میرے یار کچے نے کہ پکے نے انہیں دعا کرو اللہ سانو آزمامی بھی نہ اللہ سانو پکڑی بھی نہ نیکاں تے اللہ دی آزمائشاں دی اور فاسقاں تے گنہگاراں تے اللہ دے دشمناں تے اللہ دی پکڑ آ جان دعا کرو اللہ سانو پکڑی بھی نہ تے اللہ سانو آزمامی بھی نہ کیونکہ او تے پیغمبر سن او تے آزمائشاں سین جو کہ سن ساڈے کول تے اینا ایمان نہیں ساڈے جے تے اینا ایمان ہی مضبوط نہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمنہ دے لال قبرستان چوں گزرنے ایک اما قبر تے بیٹھ کے رو رہی ہے آپ فرمان دینے اما جی قبران تے رونا نہیں چاہی دا ایویں کیوں وین پا رہی ہے اما بول کے آندی آندی تیرا مریا ہوئے تے تینو پتا ہووے اما کو بول کے آندی آندی تیرا مریا ہوئے تے پتا ہووے اے سمانو کی پتا ہے جنوں گل کرن ڈئی آئیں دے ہتھاں ویچا ٹھارا مہینیاں دا لختے جگریں دا فوت ہوئے اے سمانو کی پتا ہے جنوں گل کرن ڈئیاں این دے ہتھاں دے وچ اٹھارا مہینیاں دا بیٹا جندہ نا ابراہیم او اٹھارا مہینیاں دا بیٹا فوت ہوئے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دیا اکھاں چے آنسو آگینے صحابہ کہن لگے حضرت سانو تے روک دےو آپ رو رہ جے آپ فرمان لگے میرے صحابیوں سن لو اکھاں دا رونا جائز زبان نال وین نہیں کرنے
اکھاں نالوں نہ جائز ایتھوں ثابت ہوندے صدمہ انسان نو روائی دیندے آمنا دے لالوں وی صدمے نے روا دتا سی اللہ دے پاک پیغمبر نو وی اے بہت بڑی آزمائش ہے اللہ دا قرآن آندا ہے والا نہ بلو ون کم بشئی من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات اللہ اپنے بندیاں نو آزما کے ویکھدا ہے اللہ اپنے مومن بندیاں تے آزمائشاں لیا کے ویکھدا ہے ابراہیم علیہ السلام تے کنیاں آزمائشاں آئیاں نے کسے نے پوچھیا اے خلیل تواڈی زندگی دے اندر سب تو مشکل دن تواڈی زندگی اندر کیڑا آیا ہے اللہ دے ابراہیم پیغمبر رو کے آندے نے جس دن میں چیخا والے ویکھے میرا ایمان اگوں جوش مار رہا سی لیکن انج کر کے میری آنے گاواں اونا کافراں والے پئیاں نے جنہ مینوں ساڑن واسطے پروگرام بنایا میں اونا والے ویکھیا تے اونا دے وچ میرا باپ بھی بیٹھا سی اس گل نے میرے دل نو ہلا کے رکھ دیتا ہے اللہ دے بندیاں تے آزمائشاں تے آندیاں نے ابراہیم علیہ السلام تے کنیاں آزمائشاں آئیاں اللہ دی آزمائش آ جائے صبر کریا کر اللہ دے گلے نہ کریا کر نبی علیہ السلام دا ایک یار سانو تھوڑی جی پریشانی آ جائے اس ٹائم ہی اللہ دے گلے شروع کر دینے آ صدقے جاواں آمنا دے لال دا یارے اللہ دے پاک پیغمبر دا صحابی مغرب دی نماز پڑھ کے جلدی نالی انج کر کے اٹھ کے چلا جاندہ ہے صحابہ کہن لگے حضرت تیرا فلانا یار اے صبح دی نماز پڑھ کے بھی بیٹھ جاندہ ہے اے زور دی نماز پڑھ کے بھی بیٹھ جاندہ ہے عصر دی نماز پڑھ کے بیٹھ جاندہ ہے شام دی نماز ویلے کوئی نہیں بیندا اے جلدی نالی اٹھ جاندے آمنا دے لال فرماندے نے ہن شام نو جان لگے تے میرے کول بلا کے لے آنا اے شام دی نماز پڑھی انج کر کے جان لگا صحابہ کہن لگے او نہ جاوی آمنا دے لال نے روکے اے صحابی میری سرکار دے سامنے کھڑے آ فرماندے نے اوئے میرے یار جلدی نالی کیوں چلا جانا ہے اندیاں کھانچیاں سو آگئے آندھے سونیاں دسنا تے کوئی نہیں سی جے ہونا دسیا تو اڈیاں گستاخیاں ہو جانگیاں جے دسنا اللہ پاک دے گلے ہو جانگی آ فرما دینے ہوئے میرے یار ہون تے نو دسنا ہی پہنے جے تو نامی دسیں گا جتی بعد اندر پائیں گا آسمان تو جبریل آگے میں نو پہلو ہی دس جانگے جے تو نامی دسیا آسمان تو جبریل آکے میں نو دس جانگے آندھے سونیا پھر سن لو مغرب دی نماز دا ٹیم تھوڑا ہوندے آ میرے کل کپڑا ہی کوئی آ میرے کل چادر ہی کوئی آندھے محبوبا شام دی نماز دا ٹیم تھوڑا ہوندے اس واسطے میں جلدی نالی کرے چلا جانا وہاں میری بیوی چادر لے کے نماز پڑھ دیئے اللہ والے نے اللہ دے کسے دے سامنے گلے کیتے نہیں اللہ والے نے اللہ دے شکوے نہیں کیتے میری سرکار نے دیاں گلاں سنیاں آمنا دے لال دیاں اکھاں جیاں سوا گئے اینی دیر نو ایک نبی دا یار بار آیا آگے آن دے حضرت اے چار اونٹ لدے مال دے میں تو اڈے واتے توفہ لے کے آیا میری سرکار فرمان لگ اوے میرے یار آچارے اونٹھی اگے لاکے لے جا کنہ پیار سی میرے مصطفیٰ نو اپنے جگری یاران دے نال کنی محبت سی نبی پاک نو اپنے صحابہ دے نال آ فرمان لگے چارے اونٹھ اگے لاکے لے جا اے نبی دا یار انہیں چارے اونٹھ اگے لائے نے جا کنڈی کھڑکائی اپنے گھر دی اگوں کاروالی بھی نیکا
ਗੱਲਾਂ ਵਾਲੀ ਅੱਗੋਂ ਵੇਖ ਕੇ ਆਂਦੀ ਏ ਆਂਦੀ ਓਏ ਮੇਰੇ ਸਰਤਾਜ ਐ ਊਠ ਕਿੱਥੋਂ ਲੈ ਕੇ ਆਇਆ ਇਹਨਾਂ ਨੇ ਸਾਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਸੁਣਾ ਦਿੱਤੀ ਅੱਲਾ ਵਾਲੀ ਆਂਦੀ ਓ ਮੇਰੇ ਸਰਤਾਜ ਆਈ ਤੂੰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਦੇ ਗਿਲੇ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ ਯਾ ਮੇਰੇ ਘਰ ਅੰਦਰ ਊਠ ਰਹਿਣਗੇ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਐ ਚਾਰ ਊਠ ਰਹਿਣਗੇ ਯਾ ਮੈਂ ਰਵਾਂਗੀ ਇਹ ਸਹਾਬੀ ਉੱਥੋਂ ਹੀ ਪਿਛਾਂ ਮੁੜ ਕੇ ਆਇਆ ਆ ਕੇ ਆਂਦਾ ਹਜ਼ਰਤ ਉਹਨੂੰ ਊਠ ਰੱਖਾਂ ਕੇ ਬੀਵੀ ਰੱਖਾਂ ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਗੱਲ ਕੀ ਇਹਨੇ ਸਾਰੀ ਗੱਲ ਸੁਣਾ ਦਿੱਤੀ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਨੇ ਬਰਕਤ ਰਹਿਮਤ ਦੀ ਦੁਆ ਫਰਮਾ ਦਿੱਤੀ ਉਹ ਗੇਲਨ ਹਠਾੜ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਮੁਕੱਦਰਾਂ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੇ ਨਸੀਬਾਂ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਜਿਨ੍ਹਾਂ ਵਾਸਤੇ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਨੇ ਬਰਕਤ ਦੀ ਦੁਆ ਫਰਮਾ ਦਿੱਤੀ ਹੋਏਗੀ ਜਿਨ੍ਹਾਂ ਵਾਸਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਰਹਿਮਤ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਹੋਣਗੀਆਂ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਓਏ ਮੇਰੇ ਯਾਰ ਜਾ ਕਰੇ ਜਾ ਕੇ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਮੇਰਾ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰੀ ਉਹ ਸੱਲਾ ਵਾਲੀ ਖਾਤੂਨ ਦੇ ਮੁਕੱਦਰਾਂ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਜਿਹਨੂੰ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਸਲਾਮ ਦੇ ਰਹੇ ਨੇ ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਜਾ ਕੇ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰੀ ਆਖੀ ਮੈਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਤੋਹਫ਼ਾ ਦਿੱਤਾ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਖਿਆ ਊਠ ਰੱਖਣੇ ਪੈਣਗੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਕੈਸੇ ਅਜ਼ੀਮ ਲੋਕ ਸਨ ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਗਿਲਾ ਸ਼ਿਕਵਾ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸਨ ਅੱਲਾ ਵਾਲਿਆਂ ਤੇ ਅਜ਼ਮੈਸ਼ਾਂ ਆ ਜਾਣ ਅੱਲਾ ਦਾ ਗਿਲਾ ਨਾ ਕਰੀ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ਿਕਵਾ ਨਾ ਕਰੀ ਬਲਕਿ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਦੇ ਤਰਾਨੇ ਗਾਇਆ ਕਰ ਕੁਰਾਨ ਆਂਦਾ ਵਾਲਾ ਨਾ ਬੋਲੋ ਵੰਨਾ ਕੁਮ ਬਿਸ਼ਈਮ ਮਿਨਲ ਖੌਫੀ ਵਲ ਜੋਈ ਵਾ ਨਕਸੀ ਮਿਨਲ ਅਮਵਾਲ ਕਦੀ ਕਦੀ ਮਾਲ ਅੰਦਰ ਕਾਟਾ ਪੈ ਜੇ ਅੱਲਾ ਦਾ ਗਿਲਾ ਨਾ ਕਰੀ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਅੱਲਾ ਆਜ਼ਮਾਵੇ ਅਗੋਂ ਸਬਰ ਕਰਨਾ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸਬਰ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ ਮਾੜੀ ਜੀ ਮੁਸੀਬਤ ਆ ਜਾ ਬਿਮਾਰੀ ਆ ਜਾ ਨਾ ਅਸੀਂ ਉਸੇ ਟਾਈਮ ਘਬਰਾ ਜਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਬਣ ਗਿਆ ਲੇਕਿਨ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸਬਰ ਕੀਤਾ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਆਈਆਂ ਨੇ ਅੱਲਾ ਨੇ ਦੁਨੀਆ ਤੇ ਨਾਮ ਹੀ ਰੋਸ਼ਨ ਫਰਮਾ ਛੱਡਿਆ ਅੱਲਾ ਨੇ ਦੁਨੀਆ ਤੇ ਨਾ ਚਮਕਾ ਇੱਕ ਪੈਗੰਬਰ ਜਿੰਦਾ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ ਹੈ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਅਯੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਔਰ ਅੱਲਾ ਦੀ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀ ਕੈਸੀ ਵਕਤ ਦੇ ਨਬੀ ਵੀ ਨੇ ਤੇ ਬਹੁਤ ਬੜੇ ਮਾਲਦਾਰ ਵੀ ਨੇ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਮਾਲ ਦੇਵੇ ਨਾ ਰਿਜ਼ਕੇ ਹਲਾਲ ਦੇਵੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਅੱਲਾ ਕੇ ਸਜਦੇ ਪਿਆ ਨਾ ਉੱਠਿਆ ਕਰੋ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਦੁਨੀਆ ਵੀ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਨਾ ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਦੁਨੀਆ ਵੀ ਦੇ ਛੱਡੇ ਨਾ ਉਹ ਬੰਦਾ ਬਹੁਤ ਹੀ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਦੀਨ ਵੀ ਦੇ ਛੱਡੇ ਤੇ ਨਾਲ ਦੁਨੀਆ ਵੀ ਦੇ ਛੱਡੇ ਹੁਣ ਇੱਥੇ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਕੋਲ ਨਵੀਂ ਗੱਡੀ ਹੋਵੇ ਜਾਂ ਨਵੀਂ ਮੋਟਰਸਾਈਕਲ ਹੋਵੇ ਨਾ ਕਹਿੰਦੇ ਲੈ ਬਈ ਜ਼ਿੰਦਗੀ ਤਾਂ ਮੌਲਵੀਆਂ ਦੀ ਨਾ ਉਹ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਕਿ ਮੌਲਵੀ ਕੋਲ ਕਾਰੀ ਕੋਲ ਨਾ ਚੰਗਾ ਲਿਬਾਸ ਹੋਵੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਜਾਂ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਚੰਗੀ ਸਵਾਰੀ ਲੈ ਲੈਣ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਮੌਲਵੀ ਕੋਲ ਤਾਂ ਕੋਈ ਸ਼ੈ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਸਦਕੇ ਜਾਵਾ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਇੱਕ ਯਾਰ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਆਈ ਨਾ ਮੁਆਸ ਓਏ ਮੇਰਾ ਮੁਆਸ ਕਿੱਥੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਮੁਆਸ ਖੜਾ ਹੋ ਜਾ ਯਮਨ ਚਲਾ ਚ ਦੀਨ ਦਾ ਮੁਬੱਲਗ ਬਣ ਕੇ ਆਲਮ ਬਣ ਕੇ ਖਤੀਬ ਬਣ ਕੇ ਜਾ ਯਮਨ ਚਲਾ ਜਾ ਕਹਿਣ ਲੱਗੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੇਰੀ ਤੇ ਮਾਂ ਉਥੋਂ ਘਰੇ ਆਏ ਆ ਕੇ ਆਪਣਾ ਸਮਾਨ ਬੰਨਣ ਲੱਗੇ ਮਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਕਿੱਥੇ ਚੱਲੇ ਆਂਦੇ ਅੰਮੀ ਜਾਨ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਖਿਆ ਯਮਨ ਚਲਾ ਜਾ ਮਾਂ ਦੀ ਬੇਟਾ ਕੋ ਖਿਆਲ ਕਰ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਦੱਸ ਕੇ ਮੇਰੀ ਮਾਂ ਤੇ ਮੰਜੇ ਤੇ ਪਈ ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਸੰਭਾਲੇਗਾ ਕੌਣ ਮੈਨੂੰ ਯਮਨ ਟੁਰ ਇਹ ਸਿਹਾਬੀ ਵਾਪਸ ਆਏ ਅੱਖਾਂ 'ਚ ਆਂਸੂ ਨੇ ਡਰਦਾ ਡਰਦਾ ਬੋਲਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੇਰੀ ਮਾਂ ਤੇ ਮੰਜੇ ਤੇ ਪਈ ਮੇਰੀ ਮਾਂ ਗੱਲ ਕਿ ਕਿਸੇ ਹੋਰ ਨੂੰ ਘੱਲੋ ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਮੁਆਜ਼ ਦੁਬਾਰਾ ਗੱਲ ਨਾ ਕਰੀ ਤੈਨੂੰ ਮੈਂ ਕੋ ਨਹੀਂ ਆਖਿਆ
دوبارہ گل نہ کری تینوں میں کو نہیں آکھیا تینوں تے اللہ سمان تے آکھیا ہن آپے اندازہ لاؤ اس انسان دی عظمت تے شان دا کری سلیم صاحب جندا اللہ سمان تے نام لے رہا ہو ان دی عظمت تے شان دا اندازہ کی لگا سکتے ہو جندا نام آسمان تے اللہ لے جناب معاذ نے سنیا نا دوڑ لا دی کار آندے نے ماں تینوں مبارکاں مبارکاں تیرے پتر دا نام تے آسمان تے اللہ لے رہے ہیں قدرت الہی دے انداز وی عجیب نے کنے اچے ویکھو اونا لوکاں دے نصیب نے جنہاں تے آیا اے سلام میرے اللہ دا کنا اچا شان تے مقام میرے اللہ دا پہاڑاں دے زمین اتے اونے قلعے ٹھوک دیتے نے تھما باج ویکھو کیویں آسمان روک دیتے نے اے کیویں پیا چلدا اے نظام میرے اللہ دا کنا اونچا شان تے مقام میرے اللہ دا جناب معاذ دے نے امی جان تیرے پتر دا نام آسمان تے اللہ آپ لے رہی ماں نے اینی گل سنی ہائے میرے پتر دا نام اللہ دی زبان تے کیویں آیا ماں نے خوشی دی لہر وچ آکھیا ہائے میرے پتر دا نام ماں نے چڑکا ماریا میرے اللہ نے شفاواں عطا فرما چھڈیاں جناب معاذ نے اپنا بلے اپنا جلی بستر بنیا سامان بنیا تے سواری تے میری سرکار نے جلدی نالی سواری دی مہار پکڑ لئی حضرت معاذ دی آنکھاں دے وچوں آنسو جاری ہو گئے آندے نے حضرت سواریاں تے آقا بیٹھیا کر دے نے اگوں مہاراں تے لگاماں تے غلام پھڑیا کر دے نے لہذا میں مریداں تسیں ساڈے پیرو میں صحابیاں تسیں ساڈے نبیو لہذا تسیں مہاراں پھڑو تے نہیں پھب دے مہاراں میں پھڑا تے پھب ناواں آ فرمان دے نے اوئے معاذ اصل اندر گل لے وے میں دنیا والیاں نو دسنا اے چاہنا واں قیامت تک جنی میری امت آئے گی میں سمجھانا اے چاہنا کہ مولویاں دی قدر کیویں کرنی جڑے دین دے مبلغ ہون انہاں دیاں مہاراں تے محمد مصطفیٰ پھڑ رہے ہیں جڑے دین دے خادم ہون جڑے دین دے مبلغ ہون انہاں دیاں سواریاں دیاں مہاراں محمد مصطفیٰ پھڑ رہے ہیں اس واسطے جنوں اللہ دنیا دے نال نال اللہ دین دیاں دولتاں نصیب فرما دے او کنا بندہ خوش نصیب اے ہے اللہ دے نبی نے انہاں دا نام حضرت ایوب اے کون نے اللہ نے دولتاں عطا فرمائیاں نے ہر پاسے انہاں دے بیلاں دیاں جوڑیاں پھردیاں نے کسے پاسے بکریاں چر رہیاں نے اللہ دیاں شان اللہ دیاں قدرتاں شاہ سلیمان علیہ السلام انہاں دا تخت انجھ کر کے ہوا وچ جا رہے ہیں اوے شاہ سلیمان تیرے مقدران دے کیا کہنے ایک دن میری سرکار نماز پڑھا رہے سن آمنہ دے لال
لال غور فرمانا جماعت کروا رہ سن نبی علیہ السلام قیام دی حالت اندر نے آمنا دے لال یا قدم اپنا ہاتھ اگے کر کے ہاتھ پیچھے ہٹایا صحابہ کہن لگے حضرت گل سمجھ اندر کوئی نہیں آئی تو نماز اندر اج اپنا ہاتھ اگے کیوں بڑھایا آ فرمان لگے میں نماز پڑھ رہا سی میرے سامنے ایک جن آیا میرا دل کیتا میں پھل لواں لیکن جدوں میں ہاتھ اگے کیتا میں اپنے برا سلیمان دی دعا یاد آ گئی میرے نبی آمنا دلال نے فرمایا میرے صحابی ہو میں اپنے ویر شاہ سلیمان دیاں دعاواں یاد آ گئیاں نے نبی سلیمان علیہ السلام نے دعا منگی رب حبلی ملکا لا ینبغی لأحد من بعدی اللہ میں ایسیاں حکمرانیاں عطا فرما دے ایسیاں بادشاہیاں عطا فرما دے اللہ میرے تو بعد ایسیاں حکومتاں کسے نو نہ دیویں اس واسطے میں اپنے بھرا دی دعا یاد آ گئی اے کون شاہ سلیمان اینا دا تخت انج کر کے ہوا چ جا رہے ہیں ایک بندہ زمیندار او زمین تے کھڑا پڑ دے آندے سبحان اللہ سبحان اللہ اللہ تیریاں شاناں اللہ تیریاں قدرتاں اللہ تیریاں قدرتاں شاہ سلیمان نو کنیاں شاناں عطا فرما چھڈیاں کسے دیاں عزتاں ویکھ کے سڑیا نہ کر اے تے اللہ پاک دیاں قدرتاں نے او کیتے انے لولے لنگڑے نے کیتے انے لولے لنگڑے نے او کیتے اکھاں دا نور عطا آیا او ربا تیری قدرت دا او ربا تیری قدرت دا نہیں کسے پیت پایا او ربا تیری قدرت دا کیتے پتر دیتی جانا اے کیتے تیاں دیتی جانا اے کیتے رلما چل می پایا او ربا تیری قدرت دا نہیں کسے پیت پایا او ربا تیری قدرت دا کیتے پتر دیتی جانا اے او کیتے تیاں دیتی جانا اے کیتے چٹا جواب سنایا او ربا تیری قدرت دا نہیں کسے پیت پایا او ربا تیری قدرت دا او کئیاں نو بساں تے سفر کرانا اے غور کرنا او کئیاں نو بساں تے سفر کرانا اے او کئیاں نو گڈیاں وچ بیٹھانا اے او ربا کئیاں نو ہوائی جہازاں تے اڑایا او ربا تیری قدرت دا کئیاں نو ہوائی جہازاں چ اڑایا او ربا تیری قدرت دا نہیں کسے پیت پایا او ربا تیری قدرت دا او کئیاں نو سائیکلاں تے بٹھانا اے او کئیاں نو پیدل سفر کرانا اے او مالکا کئیاں نو چونکڑی مار چل پایا او ربا تیری قدرت دا نہیں کسے پیت پایا او ربا تیری قدرت دا اے بندہ وی آندا اے سبحان اللہ اللہ سونیا کنیاں شاناں عطا فرمائیاں اپنے پیغمبر شاہ سلیمان نو سلیمان علیہ السلام ہوا نو کہن لگے نی ہوا اے رک جا رک جا نبی سلیمان علیہ السلام دا تخت اے زمین تے آیا آ فرمان لگے سبحان اللہ کنے پڑھے اے اے بندہ ڈردا بولیا آندا جی میں پڑھے اوئے گلن ہٹھاڑ دے رہن والے آ شاہ سلیمان دی اکھاں چیاں سو آ گئے آندے نے او بھائی جان سن لے ایک وقت آئے گا نہ میں ہوواں گا تے نہ ہی میرا تخت ہوئے گا
ایک وقت آئے گا نہ میں ہواں گا تے نہ میرے تخت ہوں گے تیری سبحان اللہ لوگ قیامت تک پڑھ دے رہیں گے حضرت شاہ سلیمان پیغمبر اوڈ داسی تخت ہوائیں بادشاہی سب چھوڑ گیا سب او مشرق مغرب تائیں اے بھی اللہ دے نبی نے اللہ نے نبوت بھی عطا فرمائی ان دے نال نال دولتاں بھی بڑیاں عطا فرمائیاں نے ذالک فضل اللہ یوتی ہے مئی اشا او کتے گزر مطابق بھی بہت مشکل کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورتان نو دے چھڈ دائیں او کتے ٹاکیاں پاٹیاں گال اندر کتے ریشم ہنڈان نو دے چھڈ دائیں ذالک فضل اللہ یوتی ہے مئی اشا اللہ پاک نے اس پیغمبر نو دنیا بھی عطا فرمائی ہے ایندے نال نال اللہ نبوت بھی عطا فرمائیاں نے ازمائشاں آ گئیاں دعا کریا کر مولا سانو ازماوی نہ ساڈے نہیں مانی مضبوط کوئی نہیں اے تے اللہ دے نبی سن جو ازمائشاں برداشت کر گئے سن ازمائشاں ایسیاں آئیاں سارا مال ہی ختم ہو گیا اے اے بے ایمان شیطان ایک بابا بن کے کول آندے آندا جس مال تے ڈنگر تیرا ایک نہیں چھڈیا تو حالے وی اوندے اگے چولا ہے اڈیا او کہندا یوب وہمو رب نے کڈیا ہن ہو گیا دل ایک تھائیں اگے کدی چیتا مینوں اے ڈنگراں دا آوندا لگ دے سی پیارے میرا اے دل کبراوندا ہن ادھروں خلاصی ہو گئی میں شکر اداوندا ہو گیا دل ایک تھائیں پیغمبر نماز پڑھ رہے نے سلام پھر ایک بندہ کہندا حضرت جی تواڈے چارے پتر ہی فوت ہو چارے بیٹے تے بیٹیاں فوت ہو کنوں ایک پتر دا پیغام ملے اون دے دل نوں کی سٹ وجدی تے کنوں یک دم پیغام ملے چارے بیٹے تے چارے بیٹیاں فوت ہویاں نے اون دے دل دی کی کفیت ہو سکدی پیغمبر آندے نے الحمدللہ پیغمبر نے کی آکھیا بولو اے قاری صاحب اے قرآن نے آکھیا اولائک علیہم صلوات من ربہم ورحمہ انہاں تے اللہ دیا رحمت آکھیا الحمدللہ بیماری اگے بڑھ دی گئی آزمائش اگے ایتھوں تک جسم تے بیماری آ ذرا گل دھیان نال سننا بیماری ایتھوں تک پہنچی لوگ کہن لگے اینوں ایتھوں لے جاؤ چار بیویاں سن چوں نوں بلایا آکھن لگے طلاق لے کے چلیاں جاؤ تنہاں نے طلاق لے لی اکاں دی نہیں جے تیرے گھر سرداریاں ویکھیاں نے غربت وی ایتھے ہی ویکھاں گی جے تیرے گھر بہاراں موجاں دے دن ویکھے نے اج مشکل دیاں کڑیاں وی تیرے گھر ہی ویکھاں گی لے آ جے فرق انہیں کہا نہیں نہیں چھڑ کے جان ایسی ازمائش بیماری لوگ کہنے لگے رحمتے تھے نو لے جاس کتے بیماری اگانا بڑھ دی ہووے اما جی رحمتو تھو لے گئیاں نے جنگل اندر لے گئیاں ایتھوں تک بیماری پہنچ گئی ایوب علیہ السلام دے سارا جسم ہی بیماری دے نال نبی اللہ دی مرضی ویکھو نا ہے نبی بیماری ایسی لگی جسم سارا ہی خراب ہوندا جا رہا ہے تے اللہ دی شان ویکھو فرعون نو
فرعون نو 300 سال یا 600 سال سر دی پیڑ تک بھی نہیں ہوئی۔ فرعون نو نا سر دی درد بھی نہیں ہوئی، پیغمبر دا سارا جسم ہی خراب۔ اللہ دی شان آزمائش، ایوب علیہ السلام تے آزمائش نہیں آ چکی ہے۔ اما جی رحمت کہندیاں نے، آندیاں نے حضرت اللہ کو شفاواں ہی لے لو۔ آپ فرماندے نے رحمت 18 سال میں حالے بیمار ہویا، 18 سال ہوئے نے، ایک دن نہیں مہینہ نہیں 18 مہینے نہیں، 18 سال ہو گئے بیمار ہویاں نو۔ آکھیا جب تک میں 80 سال صحت مند رہاں، ہن 80 سال بیمار نہ رہا، میں شفا کو نہیں منگنی۔ پھر شفاواں کیوں منگیاں؟ لکھن والے لکھے ہیں ایوب علیہ السلام دے بیماری اثر کر دیاں کر دیاں، اے زبان دی بوٹی تک بیماری آ گئی۔ پیغمبر نے سوچیا جے زبان بھی بند ہو گئی تے اللہ دا ذکر کیویں کراں گا، جے زبان دی بوٹی بھی بند ہو گئی اللہ دا ذکر کیویں کراں گا۔ اس اوناں دناں دے وچوں ایک یار بیلی لنگیا، ایک یار بیلی گیلن ہٹھاڑ دین والیا، گل دھیان نال سن لئی، دن چنگے مندے نسان تیان دے رہن دینے۔ وَتِلْ کَلَيَّام نُدَعْوِ لُحَا بَيْنَ النَّاس، جی اللہ دن بدل دے وے غریبانو کانڈ نہ کر دے وے، اللہ حالات بدل دے وے، تین چیزاں نو نہ بھلی، سب تو پہلے کدی اللہ پاک نو نہ بھل جاوی۔ دن چنگے آ جان، حالات چنگے ہو جان، کدی اللہ پاک نو نہ بھلی، اس تو بعد کدی وی اوندی مخلوق نو نہ بھلی، اس تو بعد حالات بدل جان تے کدی اپنی اوقات نہ بھلی۔ اپنی اوقات نہ بھولیا جے، اوقات نہیں بھولنی چاہی دی۔ ایوب علیہ السلام دے اینا دنہ دے ویچ ایک یار تے بیلے گزرے آن سامنے آکے آندہ آندہ، او ایوب پتہ نہیں کیڑی کی تیچے کابو آگے آئیں، نعوذ باللہ تیری داڑی کیاں دی سی، نمازاں تیریاں کیاں دیاں سی، اے تیری اللہ اللہ کیاں دی سی۔ ایوب علیہ السلام نے صبر کی تیم، کیونکہ آزمائش اللہ نے حالات بدلے، اللہ والے تے آزمائشاں عارضیوں دیاں نے، آزمائشاں ٹالی جان دیاں نے، اللہ پاک نے حالات بدلے، شفاواں مل گئیاں۔ شفاواں ملن تو بعد بیٹھیاں بیٹھیاں کسے یار تے بیلی نے پوچھیا، حضرت جی تواڈی زندگی دے اندر 18 سال جو بیمار رہے ہو، 18 سالاں دے اندر سب تو مشکل کڑی کیڑی آئی، سب تو مشکل ٹائم کیڑا آیا ہے؟ سن لے تیان نال جناب ایوب علیہ السلام آندے نے، سارا مال مر گیا، سارا مال ختم ہو گیا، سارے بیٹے فوت ہو گئے سین، چارے بیٹیاں بھی فوت ہو گئیاں، بیماری جسم سارے خراب ہو گئے ہیں، لیکن سب کوشی بھول گیا ہے۔ اونا دنہ دے اندر ایک میرا یار تے بیلی گزرے ہیں، اونے ایک جملہ بولے ہے وہ آج بھی میں نو بھی محسوس ہو رہے ہیں۔ ایک میرے یار نے آکھیا سی ایوب پتہ نہیں کیڑیاں کیتیاں چے کابو آ گئے ہیں، او کسے دے حالات بدل جان، کدی واسطے مذاق نہ کریں، اونوں تانا تے مینا نہ ماری، اے دن تے سارے اللہ پاک دے نے، اوے روگاں وچوں روگیاں نوکھا
اوئے جس دا نام غریبی اوئے کنڈ وخا کے لنگ جاندے نے رشتے دار قریبی اوئے مرد ونگارے اوئے کدی نہیں ہارے اور اندے شیر مرے لے او مردہ اتے آن دے رہن دے اوکھے سوکھے ویلے والا نابلو ونگم بشائیم من الخوفی اللہ اندر اللہ اپنے بندیاں نا عزما کے ویکھنا اللہ کریم سانو عزماوی وینا اللہ سانو پکڑی وینا و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین